چیئرمین صاحب اگلی کار چپ کر بھائی مولا میں توں بھائی کیسے سیرا لا اچھا ایسا کوئی خدا دی قسم منو سی نے اج ایک گل اور سمجھنا تہن پتہ ہی کوئی نہیں بکر اسا یقین جانو کہ اج چوراں کول کہن جڑے گھر کے پانی بھی تے منوں پہلے گا کیتا جوں ساری خون دا مطلب جوں بیماریاں انور ٹی وی ہیپاٹائٹس حقیقت گل ہے میں انہاں نوں اگے میاں پھر ملاو ہی پرا جڑے تے کھاوے اللہ دے نام جناب نہ دعائے ٹھیک ہی تے مان چھوڑے اتا 12 گلاس اے 8 پلیٹاں اے تڑوائیاں نے پیچھے ہوٹل دا کہن اے کھانا کھا دے میں ہوٹل دا کھانا نہیں کھا دا میں کھا دا نہیں کھا دا نا تے مگر نہیں میں گرائے نہیں چکھیا میں لعنت کرے نا جے تے بہ ونجے تے کھانا نصیب نہ دیوے تا کی حالت پہلے تے رسیا دوں باو منجے تے ہن آج تے تیرے کار پر بیٹا میں کھاواں جے نیڑے آ بیٹھے نا اولے میں نہیں کھادا اچھا تے کون ہوندا پر کیمرہ کیمرہ بندی بیٹھا ہی ہونا تے دے دا او دیکھیے اے تے تو ساڈ تے کے این ایتھے ٹھیک ہے تے نہیں اے ٹھیک جا اچھا چلے جناب بڑا مرلا دا موجود ہے چل جا سنگا جڑا آیا آئے سدم تے ڈر دے نا لاونے سر اے تو چھٹ او بھگا سے بعد نہ کے بیا اے میرا بھرا تو تا دے کی گدو سی بھائی تلے کتے تا میں اوتے چڑایا ایک یار میں روکیا میں کہ سدا او ڈر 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 او اگلی دفعہ جھکتا سنے